بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله جعلنا من أحباء الحسين الحمد لله جعلنا من الباقين على مصائب الحسين الحمد لله جعلنا من الباقين على مصائب الحسين مجالس الحمد لله الذي جعلنا من الباقين على مصائب الحسين الذي من علينا بالبكاء إلى الحسين واجرى دموع أعيننا في مصائب الحسين تواڈا قرآن سلام یخیر دایا تواڈا قرآن سلام یخیر دا بسم اللہ تواڈا قرآن سلام یخیر دایا میرے حرم تے بھیڑی دھیا سیدہ دے تھوکو ڈسن آیا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ویندا مجال تواڈا قرآن سلام یخیر دا دنوں ویلے حسین دی حالت کیڑی ہے ممبر دی قسم آبرو کٹے ہوئے ہے پیشانی پھٹی ہوئی ہے میری دے خیمہ دے درد آ گڑیا دے تواڈا کرڑ سلام مجالس بلو بتو
ایڈا رکھا لاؤں چاہیے آدری بھائی آدھے سکلائن اج ڈہمیں ڈیئے ساری رات حسین دی بھین آدھی رہیے ڈہمیں دی رات لدھمیں ڈہمیں دی رات مکڑے نہ میں کو بھرا لبھڑے نہ میں کو پترا لبھڑے میں ہزار دفعہ سوائے غریباں دے غم دے کوئی غم نہیں ڈاویں آج خوشی نہیں کرنی آج نناروں دی ضرورت ہے بس سر جھکا کے یہ کچھ پڑھدا رہنا ان للہ ہو سنگے تے گریبانی کھلائے چا ہو سنگے تے تھوڑی جی مٹی چاہ کے سارے پوائے چا جو اے سینی دی سنت ہے یہ خود پیغمبر دی سنت ہے قرآن دی قسم ہے 10ویں دی رات ام سلمہ رسول دے حرم خواب ڈٹھا ام سلمہ دی میں ڈٹھے تے نبی دے سارے مٹیاں ہیں ماما کھول کے گل چائے ہویا میں کو آدھے ام سلمہ اٹھی ماتم دی تیاری کر کربلا میرا حسین غریب ہوگی حسین دے غم وچ غم زدہ ہونا یہ رسول دی سنت قرآن دی قسم ہے آج دے دین توحید ہی غم زدہ 10ویں دے دین کربلا خون دی بارش تے جتھو کوئی جگہ تو پتھر چاہوا تو خون دا فوارا بلدا کہیں درخت دی شاخ تروڑوا خون دے قطرے زمین تے گانے ہر شہید دا ہک ودہ ہے حسین دا ہک ودہ نہیں کئی لکھ دن 2 ودہ کئی لکھ دن 7 ودہ کئی لکھ دن 9 ودہ کئی لکھ دن 12 ودہ ان پوچھو میرے کول سکلائن حسین دے ودے زیادہ کیوں ہیں شہیداں باقیاں دے تھوڑے کیوں ہیں لفظ ایو سمجھے چاہ گیا زیادہ پڑھنے نہ پوسی ہر شہید دے ودے این واسطے تھوڑے انتہکے جیڑا شہید ویندہ نا وہ مطمئن ہوندہ میں جنگ لڑساں خیمہ دا محافظ کھڑے خیمے سنبھالنا لے کھڑے حسین دے ودے این واسطے زیادن جڑا حسین ٹورے تا خیمے سنبھالنا لے کوئی نہ ایک حملہ کریں دا گھوڑے کو آدھا ذرا مڑ خیمہ دے پاسے میں کو ون کے تسلی دیوا جیڑی آدھی کھڑی ہے میرا آخری مانی مقدہ پہ ہے مرحبا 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 بڑی اوکھی تیاری مظلوم کربلا آج ناراض نہ تھی وے میں دعا نہ منگ سکیں واسطے کیوں دعا اوے منگی دیے جڑے لے اللہ خوش ہو آج تا اللہ دے میں کو حسین دا پرسا دے میں عزادار بھلا ہوئے گا بھلا ہوئے گا بادشاہ کو لو خوشی دے ٹائم کاشے منگی دیئے نا آج کوئی خوش تا نہیں اللہ آج تا کل برا کالی آندھی پہ چل دی آئی آج تا کل برا کربلا زلزلے پہ آنے ہیں قیامت دمن دارا کئی جنگن حسین دے کئی حملن حسین پہلا حملہ کی تس گھوڑے اپنی جگہ تو قدم نہیں ہٹائے اور تاریخ دے فکرے نہیں پہلے حملے حسین عرب دے بہادران دی بہادری بھلا دیتی زین پہ آگ بیٹھے حسین فرمائیں دن کتنے صحابی موجود ہو میں وہ حسین نا یہ نانے دے راکب دا سوار ہیں دوست دا سوار ہیں میں وہ حسین نام جڑا نانے دے سینے تے سمدان میں وہ حسین نام میرا وال ٹوٹیا میری ماں کو کھانا پانی بولو اور
اور دوسرا حملہ حسین دا پہلے تو ہی ود گئے اے حملہ حسین 30,000 تے کیتا ہے قرآن دی قسم ہے حسین ذوالجناب مرتجر دی واگ چاہیے تے آکھسنا اللہ اکبر 30,000 تے ہوئے حملہ آور ایڈو کافی دیر دے بعد بابے دی تکبیر سن کے سجاد بند اکھ کھولی سجاد دا خیمہ بالکل میدان دے سامنے آئی آدن باکر ذرا پردہ ہٹا میں دیکھتا گنا دیکھا پترا مویا لڑدا کی میں پھرام مویا لڑدا کی میں کوئی بابے دا ایہو دیا منظر ڈٹھے سجاد جو فرمائندن باکر دی ماں جلدی کر میں کو تلواری دے میں کو زرہی دے میں بابے دی مدد کرے دا میرا بابا ہکل ہے تے پورا میدان دشمنہ نال بھرے ہوئے قرآن دی قسم ہے سجاد تلوار چاکے جو ٹورے نے ابالے قدم چاکے کہیں ویلے سجے جھڑویں دے کہیں ویلے کھبے جھڑویں دے اتھا ہی حسین عقل لیتی ہے میری آلیہ بہن میرا بیمار پترے میرے بچڑے کو سہارا دے سجاد تھوڑا کوفہ تے شام دا سنگتی ہے یہ سجاد شہید ہو گیا تھوڑی مہارا مٹھا دیا کون نپے سی بھلا ہوئے تریچا حملہ حسین دا کہ پہلے دعا حملہ تو زیادہ سخت اس تریچے حملے پتہ شدت کیوں آئی تاریخ دے فکرن جو لڑدے اکبر دے بابے دا گھوڑا دریا دے کنارے تے اتھا کھڑے جتھا غازی دی لاش بغیر بازو حسین ڈٹھی ہے نا غازی دی لاش آدھن گھوڑا میری مدد کر مہینہ کو دساں تا صحیح جو میرے عباس کو کیمیں مارے واہ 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 راوی آدھے میں ٹبے تے دیکھ دا رہے ہیں ایڈے جوش تے جلال چھائی اکبر دا بابا جو میں دیکھ دام تک کہیں ویلے میں کو حسین دا گھوڑا آسمان تو پرواز کریں دا نظر کہیں ویلے میں دیکھ دام تے حسین دا گھوڑا آسمان تو زمین تے لہدہ نظر آتا اور جوانو ایہو حملہ منزل نخیلہ تک حسین دشمن مارے کوفہ دی باہر علی دیوار آکے بھجے ہوئے سپاہیوں کو روکیے اتنے جیا دارالامارہ تک تاریخ دے فکرے نے لڑدا جڑا این مقام تے آئے نا منزل نخیلہ تے اتھا ہی اللہ دی طرف آقا دربندی لکھ دیں 3,30,000 کو حسین مار چکا لوگاں حمزہ دی شجاعت بھلا چھوڑی ہے جعفر تیار دی بہادری بھلا چھوڑی ہے حیدر کرار دے حملے بھول گئے ہر کہیں دی زبان تے آندہ ہائے حسین شجاعت حسینیہ زندہ باد حسین دی بہادری کو سلام اتھا اللہ دی طرفوں حسین دے گھوڑے دی دین کی قاسم خان ایک رکا ڈٹھے حسین رکا کھولن تو اللہ دی طرفوں لکھا ہوئے جنگ دی بس کر تو جنگ لڑن نہیں آیا تو سجدہ دے منا بہت مظاہرہ کیتے پیو دی شجاعت دا ہن ذرا ماں دا حوصلہ ہی دکھا واہ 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 جیا با اتنا ہی ایک فکر ہے سمجھ آ گئی زیادہ پڑھنا نہ پوسی حسین بس کر سجدہ دے میں اللہ تعالی سجدے دے انتظار ہے میں نیام چو نکلی ہوئی خون علودہ تلوار حسین آخری دفعہ ڈٹھی ہے حسرت نا نیام پاک کے ٹھڈا صابر کیا دن ہون تے کو سارا 12واں آکڑ تھی جیڑا آج ہی پردے چرات بیٹھا ہے بھلا ہوئے یار بھلا ہوئے دعا منگو 12واں آوے جلدی یہ کو 1250 سال ہو گئے کربلا دے دکھائیں رات روندہ سچ دسائے حسین سوکھا لت ہے جی کہیں ویلے گھوڑا سجے دوڑ دے
کہیں ویلے کھبا دوڑ ایک کئی نرم جھا ودا گلیں دے جو کوئی ہو جائے نرم جھا ملے جی تھا میں حسین کو لہاں یقین کرائے ایڈا اوکھا لتھے حسین جو گھوڑے کوئی کئی قدم اگھا من کے پتہ لگے میرا سوار لائے گا یہ بڑا وفادار ہے حسین دا گھوڑا ڈاکٹر صاحب شاعر اللہ شامل ہے ان دی تعظیم کرنا واجب ہے ان دی ڈھلی ہوئی واگ چمی کرو کٹی ہوئی واگاں چمیاں کرو ڈھلی ہوئی دین کے بوسا دیتا کرو رکاباں چمیاں کرو تے ہکو فکر آکھا کرو ذوالجناب موقع دا گواہ ہے ہکا گال دس اے سچے جو بھرا کسدر ہے بھین 70 قدم تے کھڑ کے دے آج بھرا دے کسن علی جھا جھکیے بھین دے کھڑ کے دیکھن علی جھا کائی پوڑیاں اچھیے جی جڑا حسین لتھے نہ تے آکھا نے زمین جھکی تھی میں کو کس دا بھین نہ دیکھے بھینی قدم بھرا کس دے قاسم خان دیکھ کر دیا زمین دا جھکا تھی مڑا دیواں جو خیمہ دے در تے کھڑی آئی نہ دھی علی دی آدھی زمین و علی دا پتر میں علی دی دھیا حسین آدھے جھکی تھی میں کو بھرا دا آخری سجدہ دکھا میں دیکھا جو پترہ مویا تسا آخری سجدہ دیندہ کیویں کربلا دی زمین دی حسین تسا علی دے پترو علی دی دی تسا دیو جھکی تھی او دی اچھی تھی میں تھوا دی مننا یا آلیہ دی مننا حسین آدھن میں دی نب ویسی جی میں شام منجن علی آدھی ہے جی میں بازار منجن علی آدھی ہے آج ون کے کربلا دیکھو بھرا دے لہن علی جھا جھکی ہے جتھا بہن کھڑ کے دے دی رہی ہے او جھا اچھی ہے مرحبا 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 جیڑھ لے آوے نا ذوالجناب جتھے ہی تیرے سامنے آوے دی تعظیم کی تکر شاعر اللہ شامل تعظیم متقی تبن سے جڑائیں دی تعظیم کرے تھے ایڈا وفادار ہے نہ سجے دوڑے نہ کھبے پچھلے قدمہ تے دوڑ دا ودے تے حقلاں ودہ مریں دے کتھا لت ہے اکبر دا بابا میں کو ڈس حسین دی خوشبو گھندا ہویا ذوالجنا غریب تے آ کھڑے تاریخ دی تیرن دا می پیا وستا 80,000 کمان کھڑک چکی ہے ہر پاسے فضا چ ہوا تیر ہی تیر نظر آندے ہیں ذوالجنا اپنے آپ کو آدھے میڈے ہوندے تے تیر تھوا کو لگن ذرا وفات دیکھ این گھوڑے دی اے حسین کو جتھا تیر لگ دے نا گھوڑا گوا کھڑ دے اپنے بدن تے جھلیں دے مظلوم کو نہیں لگن دے وقت دوجھے پاس وا کھڑ دے آندے تیر بدن تے جھلیں دے اکبر دے بابے کو نہیں لگن دے دا عمر ابن سعدہ دے جیڑے پاسو تیر مریں دے و نشانہ گھن دے ہو ذوالجنا تیر جھلویں دے حسین کو نہیں پہ لگ دے کوئی ایو جیا طریقہ کرو جو حسین کو تیر لگن یہ بغیرت آدن ہر پاسو تیران دا مین وساؤ ہر پاسو تیران دی بارش تے یہ ذوالجنا کھڑنا چھوڑ دیتے مٹی تے بیٹھے حسین دا بڑی تیزی نال طواف کرنا شروع کیا حسین دا چکر بدھی کھڑے جیڑے پاسو تیر آندے بھج بھج کے اگو جھلیں دے جیڑے پاسو تیر آندے اپنے سینہ تے پاساں تے جھلیں دے اور جوانو ممبر دی قسم ہک ترائے نوکان لتیر ذوالجنا بچیں دا تبوں رہے مگر حسین دی پیشانی نال جلوں آفرین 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 جو وقت بیا تیر حسین دے سینے چ لگے اے او ظالم تیرے جیڑا کئی انگلی پچھو کان دے نکلے خون دا فوارہ برآمد تھے کربلا دی زمین ہلیے ہن ذوالجنا تو چکر چھٹ گئے ایویں اپنے منہ نال حسین دے بدن چترا نوکا اللہ تیر چھکا وقت اپنا منہ چ رکھا حسین دے قدمہ تھے آدھے ماں کو گلر نہ دے میری بے وسی تو لت میں تب کوشش کریں دا رہے ہیں جو بدن تے جھلا مجالے سیں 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 اے ذوالجنا آسی اکثر جائیں تے میں دیکھ دا ذوالجنا دی پیشانی سرخ ہوندی نہیں پیشانی سرخ دی خون ایڈا ہمیں دے دی سنت ہے اے ذوالجنا اپنی پیشانی حسین دے خون اچ رنگین کی تھی ہے مولانا ہدایت حسین مرحوم نجفی فرمینے ہیں صرف ذوالجنا پیشانی رنگین نہیں کی تھی حسین تیر چھکا خون نکلا سجے ہاتھ دی انگلی نال حسین اپنے خون نال گھوڑے دی پیشانی کے لکھا میری آلیہ بہن میرے بعد خیمہ چ باہر رہو
تنگی کرو پیو کسدا پیا ہوئے چھوٹی دھی نہ دے دی ہوئے کیا بات ہے کیا بات کیا بات جیڑی دھی پیو دے سینے تے سمدھی ہوئے دھی برداشت کر سکتی مجال چھوٹی دھی پیو کسدا نہ دیکھے منبر دی قسم ہے جداں بوسا گائے نبوت تے ضرباں چلنیاں شروع تھئیں کربلا دی زمین ہلیے جناب فضا دسے علی دی دھی بھرا دے گل تے ضرباں پئیاں چل دیا بھیڑی آئیں دے دیا رہیاں مگر سینے تے سمن والی برداشت نہیں کر سنگی آدھی پھوپھی اماں میں کو اجازت دیو میں بابے کول ویندیا میری سینہ دیا معصومہ کوئی تیرے ونجن دا موسم ہے تیرے ونجن دا وقت ہے ذرا حالات دیکھ ماحول دیکھ دشمن حیا نہ کرے سنی نکے نکے ہاتھ بال گیا دی اماں میں کوئی پہلی دفعہ تنا پئی ویندی اوکھے ٹائم ونجنا میری ڈاڈی دی سنت ہے اما یاد کرو ہک دی آئی مکہ دا بازارا نانے محمد دے کافرہ حملہ کی دا سلمان دروازے تے میری ڈاڈی کو آڈسا بی بی کنیدہ کو آکھا میں کو برکا دے ہو میں بابا چھڑا من میں دیا جدہ میری ڈاڈی برکا پا کے بازار چاہی کافر ہٹ گیا ہے حکمہ کو آدن ہٹ ونجو محمد دی دھی آ گئی میں آج ویندیا ڈاڈی دی سنت ادا کرے لیا مدہ میرا حیا کرن سے میرا بابا بچ پوندا ہو بھلا ہوئے یار بھلا ہوئے یار بھلا ہوئے مجالے کوئی باہر نہیں بسم اللہ کرا بڑی مقبول مجلس ایویں حق غریباں دے غم جوائن کر کے روون دا او جوانو 9 لکھا گھوڑے نال گھوڑا قیامت منظرہ اللہ جانے پھپیاں تو کیویں چھڑایا حسین دی دھی بابے تو دوڑنا شروع کی دیا دیے گھوڑے ہٹ ونجو میں کراہ دیو میں غریب دی دھیا میں آخری ٹائم ملن پھیویں دیا کتھاں ٹر کے لگی آئیے کتھاں ٹرن دی جا نہیں مل دی بائے کے گھوڑے عبور کرے دی آئیے او جوانو جب بابے تو کافی دور آئی جو ایک شامی گوا دیے میرا بابا کتھا لتا ہے جوانو بے غیرتی ہو جائے رنگ جنسے جو باندھی زمین تے بہ گئی ہے آدھیے ہون تناس میں اجڑی دا بابا کتھے آدھیے ظلم دا کر گھتائی حسین دی ایمیل آواز آن دی آئی حل من ناصرن ینصرنا ایہو ٹائم آنا آدھا میں غریب ہو گیا جی مجالس جتنی دیر آکسو میں کھڑا رہا سا پڑھدا رہا سا مقصد غریباں کو رومنڈا قیامت دمن لارا اتھا آئیے جتھاں بوسا گاوے نبوت درباں پہیے چلی 4 سال دی بچی ہے نہ بابا چھڑا سک دیئے نہ قاتل دا ہاتھ لب سک دیئے حالت کیڑی ہے کہیں ویلے بابے دا چہرہ دے دیئے کہیں ویلے قاتل دو دے نکے نکے ہاتھ بن گیا دیئے نمار میں اسے غریب دی دیا آدھی میں غریب دی دھیاں بے غیرت این کم سن دھی دے سامنے بابے کو مرے نے ہوں دیکھوں اے بے غیرت آدھے نمورا تا جنگ فتح نہیں ہوں دی نکے نکے ہاتھ بل کیا دیا جب ہوں انعام دا لالا چاہی ضرور میرا بابا مار نہیں بات میں غریب دی چھوٹی دھیا منت لا میرا بابا تصد نمار او بے غیرت وادہ دریا ہے میرا تریچہ دیئے بابا تصد
بغیرتا دے تسا مرے سا بی بی آدیا جے تسا مار نہیں وقت میرے بابے کو دھوپتے نہ مار ذرا دیکھ دے صحیح کربلا دی ریت کتنی گرم ہو گئی ہے اور سامنے دیکھ گھوڑے سب زمین تے نہیں رکھ سکتے کہیں ویلے سجا سب چینل کہیں ویلے کھبا پیر چینل بغیرتا دے تسا مرے سا اتھا ہی مرے سا نکے نکے ہاتھ بن گیا دیا وقت منت لا اتھا نمار کنڈی تا گھنوار اور سامنے دے غریب دیا درد دریے بھیڑیاں یا گھڑیاں قرآن جا گیا دیا گھڑیاں حیا کر مرحبا ہائے حسین ہائے حسین جی مجال سائیں مجال سائیں مجال سائیں مجال سائیں آدھی آواز اتھا نمار میرے بابے کو کنڈی تا کھلوان جتھا تو پیاں دربا چلیں دے سامنے دیکھ میریاں پھوپیاں دے دیاں کھڑیاں آدھیا کھڑیاں حیا کر ساڑی ماں تا چکیاں پی کے پالے بغیرتا دے اتھا ہی مرے سا تسا مرے سا بھیڑی دے سامنے مرے سا کربلا دی دھوپتے مرے سا اور جوانوں چھوٹیاں جڑے بچیاں رکھ دے ہو صاحب اولادو بچے دی فطرت ہے جڑا بچے دے سامنے کہیں وڈے تے ظلم ہوئے پیوتے ہوئے یا پھراتے ہوئے پہلے تا بچہ چھڑاون بچاون دی کوشش کر دے جڑا قاتل کوئی نہ مننے بچے دی عادت ہے بچہ وقت انہا رشتہ کو سڑیں دے جنہا تے مان دے آدھا ہو دے پچھو سکلا ہے جڑا قاتل معصومان دی کئی نہیں منی معصوم ہے کئی کو سڑے نجب دمو جگی دال نکیاں لکیاں بھائی چا بدھائیاں آدھی دادا یا علی مجال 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 آدھی دادا یا علی نبیان دا ناصر ہیں رسولان دا مددگار ہیں پوتری یتیم پیتھین دیئے علی دا روزہ حلن لگے آواز آمدن خیر دی ہوئی اللہ دی رضاوت راضی تھی ون اور جوان دادے کو سڈن دے بعد معصومہ نہ اکبر دی لاش تے گئی ہے نہ قاسم دے ٹکڑے تے گئی ہے پچھو دوبارہ کہے کو سڈن چادر رہا کے سندلا چبدھان کربلا دی مٹی والا چپائیے سدھی دریائے فرات کنارے تے غازی دی لاش تے آگڑی کپے گپ کپے بادوہ تے بوسا نتال آدھی غازی جاگ معصوم آئی کھڑی ہے تیرے مان تے مدیلے جٹوری آئے آدھی رہیاں میرے بابے دادا میں نے مجالس مجال سائیں سادہ دا مجمع میں کو معاف کرائے میں لکا نہ سکدا اور جوانوں جڑا اپاؤ دلاج بغیر بادوان دے کروٹ بدلنی شروع کی دی کپے گالے چواوا دے معصوم میرے مان ہون یاد آئے نہیں آدھا جو رہی ہیں بابے تمہیں کوئی اجازت گھنڈے یہ اجازت گھنڈی تھی ہوئی آ لڑن دی غربت دے ہو کے نہ دے میں آ اور جوانوں قیامت